أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی، صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ خلافت راشدہ کانفرنس دا عظیم الشان پروپکار اجتماع اور پروگرام علماء کرام قرآن و سنت دی روشنی اندر اصحاب پیمبر دا تذکرہ ذوق شوق اور محبت دے نال فرماندے نے، اور تسی حضرات سماعت کر دے ہو۔ دعا فرماؤ اللہ اپنی رحمت دے نال علماء دا بیان کرنا، عوام الناس دا سماعت فرمانا، اور جماعت دے احباب خصوصاً سرمایہ جماعت حضرت شیخ مولانا ارشاد الحق اثری حفظہ اللہ انہاں دی عمر صحت اندر ایمان اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ میرے بھائیو، پیارے پیغمبر علیہ السلام آپ نے اپنے صحابہ دی، اپنے پروانیاں دی ایسے انداز نال تربیت فرمائی، اسلام دی، قرآن دی، صاحب قرآن علیہ السلام دی محبت انہاں دے سینیاں دے اندر ایسے انداز نال موجزن فرمائی کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دے تربیت یافتہ شاگرد جنہاں نے حضور علیہ السلام دی صحبت دے اندر اپنا وقت گزاریا، آقا نے ایسی اعلیٰ تربیت فرمائی کہ جس طرح عام انسان اسی مال، دولت، شہرت اور اقتدار، عہدہ او دے واسطے کوشش کرنے زیادہ تو زیادہ مال، زیادہ تو زیادہ دولت آ جائے، دنیا دا سیم و زر آ جائے، ساڈا پیار اینا چیزاں نال، اور نبی علیہ السلام نے جنہ دی اعلیٰ تربیت فرمائی، انہاں یہ سمجھیا کہ جان، مال، اولاد جو اللہ دے رستے دے اندر خرچ ہو جائے، اللہ دے رستے دے اندر قربان ہو جائے، اس تو بڑی سعادت اور اس تو بڑی خوش نصیبی کوئی نہیں۔ اور انہاں عظیم لوگاں دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیاں آیتاں بنا کے نازل فرمایا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، کہہ دو، ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں، آج گئے ہو،
تے سیانے آندے نے بھی نیت تے کنیاں نہ پہن تے باقی ساری خیر ہے، کنیاں چلو پہ گئیاں نے جڑیاں پہنیاں سن، نیت تے کنیاں نہیں پہنیاں چاہی دیاں۔ دعا فرماؤ اللہ سانو سارے آنو جویں ایتھے اکٹھیاں فرمایا، اللہ سانو جنت وچ اکٹھیاں فرمایا۔ آمین تے کہہ دیو، اجے تہاڈا فیصلہ باد چھڈن نو جی نہیں کردا، آمین تے کہہ دیو۔ ایدی ایکو بند کر دے پا، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا کھول دے، غور کرے آج ذرا۔ اللہ ذوالجلال والاکرام انہاں عظیم لوگاں دا تذکرہ اس انداز نال فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ واہ قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین، اللہ ذوالجلال والاکرام نے مومنہ نال سودا کر لیا۔ اللہ ایک کاروبار لین دین سودا سلو یہ تے ساڑھے جیسے انساناں دا کام ہے، وہی دکانہ خرید ہے، کوئی مکانات خرید ہے، کوئی مارکیٹاں خرید ہے، کوئی ہاتھے پلاٹ خرید ہے۔ اللہ اے تے انساناں دے کاروبار نے، انساناں دے لین دین نے۔ اللہ جی تسی کادا سودا کر دے ہو بے، فرمایا میرا سودا صرف مومناں نالے۔ کنہ نالے رحمان دا سودا صرف مومنہ نالے۔ اسی کاروبار کرنے ہیں، کاروبار ہندوان نال بھی کر دے ہو، سکھاں نال بھی کر دے ہو، یہودیاں نال بھی کر دے ہو، عیسائیاں نال بھی کر دے ہو، اور سارے بلا تفریح سارے نال کاروبار کر دے ہو، سارے نال لین دین دے سودے کر دے ہو۔ عرشاں تو آواز ہوندی ہے اے میرے بندے ہو میرا سودا صرف محمد غلاماں نال سودا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرا سودا ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ میرا سودا پلاٹاں دا سودا نہیں، میرا سودا مارکیٹاں دا سودا نہیں، میرا سودا کارخانیاں دا سودا نہیں، میرا سودا فیکٹریاں دا سودا نہیں، میرا تے جنت دا سودا ہے۔ میرا سودا مومنہ نال جنت دا سودا۔ اللہ اللہ اور رب العالمین جان لے کے مال لے کے دے بدلے چ جنت دیاں بہاراں نصیب فرما دے۔ اللہ دی قسم سودا مہنگا، بولو سودا مہنگا، سودا مہنگا نے اور منظر ہی بڑا پیارا ہونا ہے۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ اور میں قربان جاواں کیسا پیارا منظر ہوئے گا، پوچھی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی،
پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوے گی۔ فیصلہ آبادیو داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، کھاندے ون تے سونے اوتھے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے۔ ایتھے ماشاءاللہ 2.5 لاکھ نو تولا ہو گیا، نظر بد دور اجے خورے کتھے جانا ہے؟ اوہ ایتھے تولا 2.5 لاکھ دا ماڑا غریب آدمی ہن دورو شو کیس لگا ویکھ ہی سکدا ہے، خرید نہیں سکدا۔ میں قربان جا میرے تے تواڈے آقا آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے، ایسے بھی جنت نے ایک اٹ چاندی دی تے ایک اٹ سونے دی، او دے جگ بھی سونے دے، او دے گلاس بھی سونے دے، او دے پلنگ بھی سونے دے، او دیاں کرسیاں بھی سونے دیاں، او دی زمین بھی سونے دے۔ میں قربان کیسا پیارا منظر، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ ایس جنت دا وعدہ رحمان اپنے بندیاں نہ کر رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ فرماندے نے میں اپنے مومن بندیاں نال سودا کر رہا ہوں، انہاں کولو مال لے کے، انہاں کولو جانا لے کے، انہاں نو بدلے وچ اپنے جنت دیاں بہاراں جنت دیاں نعمتاں عطا فرما دیاں گا۔ اللہ دی قسم ایڈا اعلی تے ایڈا بہترین اللہ ذوالجلال دی ذات نال اہل ایمان سودا فرماندے نے، یعنی اپنی جان دا نذرانہ تک اللہ دے رستے دے اندر قربان کر جانا۔ اور ویسے او کڈے خوش نصیب اور او کڈے نصیباں تے بھاگاں والے ہونگے جنہاں دے بارے کائنات دے پاک پیغمبر علیہ السلام، کائنات دے امام علیہ السلام نے آپ انہاں نو شہادت دیاں خوشخبریاں سنائیاں، شہادت دیاں بشارتاں سنائیاں۔ اور پتا جے جنوں نبی پاک شہادت دی بشارت سنائے واقعہ نہیں ہوتے سمجھ دے سن کہ اللہ دے راہ وچ جان دینا اے دے نالوں وڈی کامیابی ہے ہی کوئی نہیں۔ بہت بڑی سعادت کامیابی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے اجنا احد پہاڑ تے آقا تشریف لے جا چکے نے، سیدنا جناب صدیق اکبر نال میرے پیارے فاروق اعظم نال پیارے جناب عثمان رضی اللہ تعالی عنہ، اے پیارے پیغمبر دے غلام نال نے آقا احد پہاڑ تے تشریف لے جا چکے نے۔ اور احد پہاڑ کڈا خوش نصیب ہے، کڈا بھاگاں والا جدے بارے میرے آقا فرماندے نے اے ساڈے نال پیار کردے تے اسیں اے دے نال پیار کرنے۔
احد پہاڑ ساڈے نال پیار کردا اسی احد پہاڑ نال محبت تے پیار کرنے اج میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے پیارے مصطفیٰ علیہ السلام دے صحابہ تشریف فرما اچانک پہاڑ دے اندر جنبش پیدا ہوئے لرزہ پیدا ہویا میں تے کہا کرنا پہاڑ دے اندر زلزلہ نہیں آیا اے پہاڑ تے خوشی نال چوم رہا ہوئے گا میں کڈا خوش نصیب ہاں جدے سینے تے نبی دے غلام کھڑے میں کڈا خوش نصیب ہاں جدے سینے تے محبوب دے غلام موجود نے انج ذرا جنبش دے اندر پیدا ہوئے میری سرکار نے اپنا نبوت والا پیر ماریا آپ فرماندے نے اس بت ٹھہر جا رک جا تینوں پتہ نہیں فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقُ وَشَهِيدًا رک جا کیوں حرکت کرنا پیا کیوں ہل کے وکھانا پیا تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے اور شہید کون نے ایک جناب فاروق اعظم نے ایک پیارے عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہم پیارے پیغمبر علیہ السلام دے جانثار حضور علیہ السلام دے حوبدار کائنات دے امام علیہ اس ایک دن انج مسجد نبوی دے اندر صحابہ دا جم گھٹا اور نبی پاک علیہ السلام جلوہ افروز نے میں قربان کیسا پیارا منظر ہوئے گا میں کہا کرنا آج میرے تیرے معاشرے دے اندر واز کرن واسطے عالم دین آؤندا واز کرن واسطے شیخ الحدیث آؤندا واز کرن واسطے جماعت دا کوئی بزرگ آؤندا واز کرن واسطے جماعت دا کوئی جناب لیڈر تے شاعر تے خطیب آؤندا او واز کردا ساڈے تواڈے جیسے لوگ سماعت کردے نے یا تھوڑا جا میں تانوں پیچھے لے جاواں اسی آنے اسی بڑے خوش نصیب لو جناب اساں سامنے بیٹھ کے حضرت مولانا شیخو پوری رحمت اللہ علیہ دا بیان سنیا کوئی آندا میں بڑا خوش نصیب میں سامنے بیٹھ کے حضرت یزدانی شہید دیاں واضح سنیا نے کوئی آندا اسی بڑے ہی خوش نصیب جنہ سامنے بیٹھ کے حضرت علامہ شہید دے بیان سنے نے اور یار انہاں دی قسمت انہاں دے نصیباں دے کیا کہنے جنہ سامنے بہ کے قرآن آمنہ دے لال کولو سنے آئے اونا دی قسمت دے کے آ کہنے آج استاد جی بیٹھے استاد اپنی مسنت بیٹھے استاد آج اپنی مسنت بیٹھے او دے اردہ گردش اپنے اونا دے شاگردان دا جم گٹا او کیسا منظر ہوئے گا جدو درمیان وچ مصطفیٰ ہونگے تے چفیرے صحابہ ہونگے درمیان وچ مصطفیٰ ہونگے چفیرے پیغمبر دے یار ہونگے آپ دے حبدار ہونگے اور منظر کیسا پیارا ہوئے گا بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا آج عالم دین شیخ الحدیث ساڑھے سامنے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت صورت دا نقشہ کھچ دینے حضور علیہ السلام دیاں زلفاں ایسیاں میرے پاک پیغمبر دا علیہ السلام چہرہ پر انوار ایسا پیارے پیغمبر علیہ السلام دا چلنا ایسا میرے پاک پیغمبر دے ہاتھ مبارک ایسے نبی پاک علیہ السلام دے پاؤں مبارک ایسے
حلیہ نبی پاک دا بیان کردے نے تے انج معلوم ہوندا جویں محبوب علیہ السلام دی سیرت تے صورت نو اسی اپنیاں اکھاں نال ویکھنے اوے اساں اپنیاں اکھاں نال نہیں ویکھیا انہاں دی قسمت نصیبے دے کیا کہنا جنہ قرآن سندیاں آمنہ دے لال علیہ السلام نو ویکھیا قرآن دیاں تلاوتاں کر دیاں محبوب خدا دیاں زیارتاں کیتیاں کیسا پیارا منظر ہوئے گا بن دیکھے فدا تسی میرے حال ویکھو تسی میرے حال ویکھو اے بچے ڈیوٹی کر رہے ہیں اللہ انہاں دیاں جوانیاں چ برکتاں فرمائے اور اللہ انہاں دیاں محبتاں محنتاں چ اور زیادہ اضافہ فرمائے بن دیکھے اساں حضور نو ویکھیا ہولی ہولی بول دیو ویکھیا انج بول دے جویں سارے نو زیارت ہوئی ہے انج دعا فرما دیو اللہ سانو محبوب دی زیارت نصیب فرما وہ دے اگے کوئی مشکل نہیں گناہگار بڑے ہاں خطاکار بڑے ہاں سیاکار بڑے ہاں مولا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی کتے خواب چی اپنے محبوب دا دیدار نصیب فرما اساں نہیں ویکھیا اس دے باوجود ساڈی کیفیت کی ہے کہ ساڈے سامنے کوئی نبی پاک علیہ السلام دی شان اندر معمولی گستاخی دا ارتکاب کرے برداشت کر لیندے ہو کیوں جی برداشت کر لیندے ہو حالاں اساں ویکھیا تے جنہ سامنے بہ کے قرآن سنے ہیں وہ جانا دے نظرانے ایویں پیش تے نہیں نہ کر گئے اپنے گلے ایویں نہیں کٹوا گئے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا میں قربان جاواں کیسا مجلس نبی پاک علیہ السلام دی مجلس دا منظر ہوئے گا ایک سمت عمر ایک سمت علی ایک سمت عمر ایک سمت علی صدیق ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا بو بکر و عمر عثمان و علی بو بکر و عمر عثمان و علی اور سارے صحابہ دوزانوں جب بیٹھے ہوں گے سبحان اللہ جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا اور کھائی ہے قسم خود اللہ نے کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود کھائی صحابہ تے بڑیاں اچیاں شانہ والے بڑے اچے مقام والے بڑے اعلیٰ مرتبیاں والے عرش والے نے انہاں صحابہ نو تے شان جڑا دیتا ہے میرے رب نے اپنے نبی دے غلاماں نال انی محبت فرمائی صحابہ تے صحابہ رہ گئے جنہ کوڑیاں تے بہ کے اللہ دے راہ چ ٹر دے
سن اللہ انہاں گھوڑیاں دیاں قسماں اٹھا رہے ہیں سبحان اللہ کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی اصحاب کا جب یہ عالم ہے اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا اللہ ذوالجلال فرما رہے ہیں ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ وَعْدًا عَلَيْهِ حَقًّا فِي التَّوْرَاةِ وَالْإِنْجِيلِ وَالْقُرْآنِ ویکھو نا میدان جنگ دے اندر جدو بندہ اپنے دشمن نہ ٹکران دا ارادہ کر دے تو ہی او دے انجام نے ایک انجام وے آپ لڑ دے اللہ دے رستے دے اندر جان دا نظرانہ پیش کر گیا لڑ دے دشمن دے سامنے ایسے جرت بہادری نہ لڑیا بالآخر اپنی جان دا نظرانہ پیش کر گیا اور ایک گل نوٹ کرنے والی ہے مومن کسے حال وچ بھی گھاٹے چ نہیں رہندا مومن گھاٹے چ نہیں رہندا کیوں لڑ دیاں اگر جام شہادت نوش کر جائے اینو شہید اسلام دا لقب مل جاندا ہے بس ہے نا کوئی اچھا ماشاءاللہ ساڈی جماعت دے بڑے پیارے خطیب قاری یاسین حیدر حفظہ اللہ تشریف لے آنے میں اپنی گل نو اختتام دی طرف لے جانا غور کرے آجے ذرا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا اور مومن بندہ کسے حال وچ بھی گھاٹے چ نہیں رہندا دو ہی انجام ہوندے نے جدو بندہ میدان جنگ دے اندر آوندا یا تے لڑ دیاں مومن اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر جاندا تے شہید اسلام بن جاندا ہے تے یا پھر لڑ دیاں اپنے دشمن کافر نو واصل جہنم کر دیندا آپ زندہ بچ کے آوندا تے غازی اسلام بن جاندا مومن یا شہید تے یا شہید تے یا غازی مومن کسے پاسے بھی محروم نہیں رہندا اور جدو میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آنے نبی پاک کولوں اے تربیتاں حاصل کیتی آنے پھر اونا واقعاتاں نے اللہ دے رستے دے اندر اپنی جانا قربان کرنا باعث صد افتخار سمجھیا اسی سمجھنے مال سنبھال کے رکھیے بہتا جوڑ لئیے تے اسی کامیاب میرے آقا علیہ السلام دے غلاماں دی کیفیت کیے ایدرو دشمن دا تیر لگا سینے چ تیر لگا جسم چو آر پار ہو گیا ایک خون دا فوارہ نکلیا آسمانہ دی طرف نگاہاں اٹھا کے فرمان دینے فزتو ورب الکعبہ اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا جان نکل رہی ہے فرمان دینے اللہ دی قسم ہے میں کامیاب ہو گیا ہوں یعنی اللہ دے راہ دے اندر جام شہادت نوش کر جانا خود کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی یارو شہادت معمولی جی گل نہیں دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے اللہ میرا دل کر دے میں تیرے رستے دے اندر جام شہادت
شہادت نوش کر جاواں ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل اللہ میں لڑدا شہید ہو جاواں پھر زندہ ہوواں پھر شہید ہوواں پھر زندہ ہوواں یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام شہادت ان طلبگار نے تے پھر صحابہ کیوں نہ ہون گے او تے اللہ دے رستے دے اندر اپنی جاناں قربان کرنا اپنے واسطے باعث صد افتخار سمجھیا کر دے سن جان جائے تے جائے اللہ اللہ ایک ایسا بھی موقع آیا جدو کائنات دے امام علیہ الصلوۃ والسلام میدان احد دے اندر تشریف فرمانے حضرت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس بن نضر رضی اللہ تعالی عنہ 70 زخم لگے نے جسم تے کنے 70 آئے پہچانے ہی نہیں جا رہے اللہ شاکد ہے انہاں دی ہمشیرہ محترمہ نے بس انہاں دیاں انگلیاں دے پوریاں تو پہچانے ہیں کہ میرا ویر اللہ دے راہ وچ انج اپنیاں جاناں دے نظرانے پیش کرنا اور پھر اسی موقع تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو دشمن گھیرا تنگ کرن دی کوشش کر رہے ہیں اور سوچ کی ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام تک پہنچیا جائے اور معاذ اللہ ثم معاذ اللہ حضور علیہ الصلوۃ والسلام نو ختم کر دیتا جائے گھیرا تنگ کر دے جا رہے اور ایسے ہی موقع تے کائنات دے امام جناب رضی اللہ تعالی عنہ بڑے نشانہ بڑا مضبوط سی تیر انداز بڑے اگے بڑے تے کافراں وال تیر برسا رہے نے تے کافراں نو نبی تو پیچھے ہٹا رہے نے تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک ایسا تمغہ جناب سعد نو عطا فرمایا سے آپ فرماندے نے ارم یا سعد بڑا وڈا تمغہ خدا دی قسم ارم یا سعد سعد ہور کافراں وال تیر برسا کافراں وال اور زیادہ تیر برسا ارم یا سعد اگلے جڑے الفاظ نے نوٹ کرنے والے نے یار محبت میری محبت تواڈے ہر مومن تے مسلمان دے دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت تے پیار موجز اسی آنے محبوب سونے تو اڈے تو ساڑے ماں باپ قربان پہنا پرا قربان رشتہ دار قربان ساڑا وطن قربان ساڑے بچے قربان آقا حتیٰ کہ تو اڈے تو ساڑی اپنی جان بھی قربان ہوئے اسی اپنی محبت دا اظہار کرنے اور ساتھ تیری قسمت تیرے نصیبے دے کیا کہنے تینو ساری کائنات دے امام فرما رہے نے ارم یا سعد سعد ہور کافراں وال تیر برسا فدا کا ابی و امی فدا کا ابی و امی سعد تیرے تو محمد دے ماں باپ قربان ہون صلی اللہ علیہ وسلم اسی اپنی محبت دا اظہار کرنے محبوب تو ساڑا سب کچھ قربان ہو جائے اور مولانا فرمایا کر دے سننا تانوار ایک مومن دی محبت تانوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں واہ حضرت شمشام اللہ تیری قبر نو منور فرمائے اور حضرت یزدانی رحمت اللہ علیہ لہک لہک کے پڑھیا کر دے تے اپنی محبت و عقیدت دے اندر ان الفاظ نو زبان تو استعمال فرما دے اللہ
میرے آقا علیہ السلام دے پروانے انہاں دا پیار اپنا ساڈی عقیدت محبت اپنی تنوار دیواں میں منوار دیواں تہاڈا بھی جذبہ ہے کہ کوئی نہ ہولی ہولی بول دے تہاڈے کو گڑبڑ لگدی ہے پئی ہے کہ کوئی نہ تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو بھی کر کے دو کھنوار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں اور میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما میں دس رہا سا نبی علیہ السلام حضرت سعد نو فرما رہے نے ارم یا سعد سعد تیر ہور کافراں وال برسا فدا کا ابی و امی تیرے تو میرے ماں باپ قربان ہو جان کڈی وڈی شہادت ہے پروانے قرآن دے غور فرمایا دے میں عرض کر رہا سا ادھر میرے پاک پیغمبر علیہ السلام احد پہاڑ تے جلوہ افروز نے تشریف فرما نال صدیق و فاروق بلکہ ایک دن نبی علیہ السلام مسجد دے اندر تشریف فرما نے ایک ہاتھ وچ جناب ابو بکر دا ہاتھ ہے تے ایک ہاتھ وچ جناب عمر دا ہاتھ ہے اسی تے کسی بزرگ نال سلام لی لئیے تے ہاتھ سمال کے رکھنے بزرگاں دے ہاتھ نال ہاتھ لگا دے خیر نال انہاں دی قسمت جنہاں دے ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچ نے انج میرے پیغمبر نے ایک ہاتھ صدیق اور دوسرا جناب فاروق اعظم دا تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ ہاکذا نبعث یوم القیامہ جویں اج اسیں کٹھیاں ایویں قیامت نو کٹھے ہی اٹھائے جاواں گے ہاکذا ایتھوں آقا فرما دے نے اسی اٹھاں گے تے بقی دے جنوں جنت البقی بھی آندے نے آقا فرما دے نے اسی بقی دے قبرستان جاواں گے اوتھوں اپنے صحابہ نو نال لواں گے اور میں تے کہا کرنا وا صدیق و فاروق نو آقا ایتھوں نال لین گے آقا بقی جان گے نال عثمان نو لین گے دیگر صحابہ دی جماعت نو لین گے تے نال عثمان نو لین گے تے نالے علامہ احسان نو لین گے عرب علماء دستے نے کہ بقی دا جیڑا قبرستان ہے نا یہ دو حصے نے ایک حصہ ہے جدے چ ہن جڑے لوگ دفن ہوندے نے ویسے تے بڑی خوش نصیبی ہے نا نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندے نو مدینے موت آ جائے کوشش کرو مدینے فوت ہون دی جنوں مدینے موت آ جائے فرمایا میں او دا سفارشی بن جاواں اور کوشش کرن دا مطلب اے نہیں بھی چھت تو چھال مار کے مر جائے کہ مدینے فوت اے نہیں مطلب اے کہ قانونی جڑے ذرائع نے وہ استعمال کر کے
تے کوئی ایسا طریقہ ہوئے کہ مدینے موت آ جائے. میں ہن عیدوں بعد ہی جاندا مینوں اتفاق ہویا ساڈی جماعت ایک بڑے بزرگ عالم دین نے حضرت شیخ قاری عبد الوکیل صاحب ہاشمی اللہ انہوں نے صحت نال لمبی زندگی عطا فرمائے. اسی انہاں دی زیارت واسطے ملاقات واسطے گئے, کافی وڈیرے ہو گئے نے. تے میں انہوں نے پوچھا جی تسی دیر ہو گئی یہ پاکستان تشریف نہیں لے آئے. پاکستان اکثر جدوں کچھ عرصہ پہلا طاقتور سن صحت مند سن تشریف لے آندے, کئی انہاں دے بیانات بھی پاکستان چندے چونکہ پاکستانی نے. میں پوچھا جی کنی دیر ہو گئی ہن تسی پاکستان تشریف نہیں لے آئے؟ کہن لگے میں ڈردا نہیں جاندا کتے اوتھے ہی موت نہ آ جائے, میرا جی کردا ہے مدینے موت آئے. سبحان. اور انہاں فرمایا, فرمان لگے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ آخر عمر جا کے نا تے مدینےوں باہر گھٹ نکلدے سن کہ کتے مدینےوں باہر نکلا تے موت آ جائے. میری خواہش مصطفیٰ نے فرمایا کوشش کرو مدینے موت آئے تے میری خواہش اللہ مینوں مدینے دی موت نصیب فرما دے. دعا کرو اللہ سانو بھی نصیب فرما دے. پیارے پیغمبر علیہ السلام صدیق و فاروق نو لین گے, پیارے عثمان نو لین گے. اے جیڑا حصہ ہے نا جتھے ہون لوگ دفن ہوندے نے اے نیا بقی ہے. جیڑا پرانا بقی ہے او دے اندر صرف صحابہ دیاں قبراں نے, ہن نئے لوگاں نو اوتھے دفن نہیں کیتا جاندا. اس دور اندر اگر نئے لوگاں چو کسے دی قبر بنی ہے تے علامہ احسان دی بنی. واہ نصیبہ تے قسمت تے پاک کیسے اللہ ذوالجلال نے کتھے جا جگہ عطا فرمائی. دعا فرماؤ اللہ سانو بھی سارے انو مصطفیٰ دا ساتھ نصیب فرما دے. میں دس رہا ہوں کہ نبی پاک علیہ السلام نے اپنے غلاماں دی ایسی اعلیٰ تربیت فرمائی کہ جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اللہ دے رستے دے اندر جانا قربان کر جان والیاں نو مردے نہ آکھیا دے. اللہ دے ہاں او زندہ نے لیکن زندگی ایسی جدا تسی شعور نہیں رکھ دے. صحابہ دے اندر اینا جذبہ شہادت اینا شوق شہادت. اسی ہی جنگ دے اندر حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی عنہ کمزور جے اماڑا جا جسم کوئی بڑے وڈے پہلوان تے طاقتور نے, کمزور جہا جسم اللہ دی رضا دی خاطر لڑتے جا رہے نے, جسم تے زخم آندے جا رہے نے. پیارے پیغمبر علیہ السلام آپ دے خیمے دا نبی پاک علیہ السلام دا پیرا دیندے جا رہے نے. لڑدے شدید زخمی حالت دے اندر گر جاندے نے. زخمی حالت دے اندر نے میں ایک روایت دے اندر ایک سیرت دی کتاب چ دیکھ رہے آسا حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عائشہ فرماندیاں نے شہداء دے کفن دفن دا انتظام ہو رہا تے زخمیاں دی اے جناب مرم پٹی ہو رہی ہے. الگ تھلگ ایک پاسے نا ایک بڑا کمزور جا بندہ لیٹیا شدید زخمی حالت دے اندر انج لگدا کہ زندگی دیاں سامان ٹوٹ رہی نے. پتہ لگا قریب جا کے پتہ کیتا آہستہ زبان چو کوئی جملے ادا کر دینے پیا تے قریب کان لا کے سنیا تے جناب زیاد بن سکن فرما رہے نے کاش کوئی میرے محبوب نو جا کے میری خبر دے دے وے. محبوب تواڈا
غلام دنیا دا سفر مکا رہا ہے، تہاڈا غلام دنیا تو رخصت ہو رہا۔ خبر میرے آقا علیہ السلام تک پہنچی، اللہ دی قسم ہے تے میرے پاک پیغمبر دے صحابہ محبوب نال محبت و عقیدت دی انتہا کر دے تے میرے آقا بھی اپنے صحابہ تے ورکراں نال محبت دی انتہا فرماندے نے۔ کائنات دے امام علیہ السلام نو خبر ملے، آپ جلدی نال تڑپ اٹھے تے جلدی نال جناب حضرت زیاد بن سکن دے قریب آئے۔ شدت دے زخمی نے، اکھاں بند نے، میرے پاک پیغمبر علیہ السلام قریب تشریف لے آئے۔ آپ فرماندے نے زیاد اکھاں تے کھول، میں محمد آ گیا ہوں۔ زیاد اکھاں کھول، میں محمد آ گیا ہوں۔ جناب زیاد نے اکھاں کھولیاں، اکھاں چو آنسو جے ڈل پیندے نے۔ کائنات دے امام علیہ السلام فرماندے نے زیاد کوئی تمنا، کوئی خواہش، کوئی گل کہنا تے کرنا چاہندا ہووے، انج اپنے سارے جسم دیاں طاقتاں اکٹھیاں کر دے نے، اپنا جسم کسیٹ کے اپنا سر محبوب دیاں قدماں نہ لا دیندے نے، نال عرض کر دے ہونگے گلستان میں جا کے میں ہر گل کو دیکھا، گلستان میں جا کے میں ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ اکھاں کھولیاں، پاک پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک تے اکھاں دا کیمرہ فٹ کر دیندے نے تے جسم کسیٹیا، سار محبوب دے قدماں نہ لگایا تے روح پرواز کر جاندی ہے۔ میں آنا اے خوش نصیب نے جنہاں دی رحمان نے قرآن پاک دے اندر صفت بیان فرمائے۔ اللہ نے قرآن دیاں ایتاں جنہ واسطے نازل فرمائیاں، وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ محبوب اے خوش نصیب لوگ اور اے خوش نصیب جماعت ہووے جو اللہ دے رستے دے اندر اپنی جانہ دے نظرانے پیش کر دینے، انہاں نو مردے نہ سمجھے آدے، اللہ دے ہاں زندہ نے، دنیا دی زندگی نال انہاں دا تعلق تے واسطہ نہیں۔ زندگی ایسی ہے کہ جنہوں اللہ ذوالجلال ہی جان دینے، تسی او دے تو واقف نہیں۔ اللہ منو تے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے، کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔